الرحیم الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا آمنوا آمنت باللہ صدق اللہ مولانا العظیم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. جیڑی گفتگو کرنی پنجابی چ کی اردو چ؟ اج دی یہ محفل ایصال ثواب دی محفل ہے. در حقیقت اس محفل دا اج ایصال ثواب شہدائے کربلا اور سید الشہداء سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی روح پاک نو پیش کیتا جائے گا. پھر انہاں دے صدقے اور انہاں دے واسطے اور وسیلے دے نال ساڈے دوست محمد عنایت، ظفر اقبال، محمد اسلم اور محمد بخش انہاں دی والدہ انہاں نو اج 2 سال ہو گئے اس دنیا تو رخصت ہویاں. انہاں دی روح نو ادا ایصال ثواب پیش کیتا جائے گا. رب کریم اپنے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے نالین پاک دے صدقے جانے والی مرحومہ نو جنت الفردوس دے اندر مزید اعلیٰ درجات عطا فرمائے. دوسری بات یہ ہے کہ اگر دوستان دے ذہن وچ ایک خیال ہوئے کہ اج دی اس گفتگو دا موضوع شہادت ہے تو وہ نہیں ہے. لہذا جڑے اے شوق رکھ دیں کہ شہادت دا موضوع سننا اور کربلا چ کی ہویا اور یہ ہویا وہ ہویا، وہ بے شک اگر ہن تشریف لے جانا چاہتے ہیں تو جا سکتے ہیں. یہ وضاحت اس واسطے کی تھی کہ 15 منٹ 10 منٹ بعد تسی بے ذوق ہو کے کھسکنا شروع نہ ہو وہ پھر محفل خراب ہوگی. میری گفتگو دا موضوع اور عنوان یہ ہے کہ رب کریم نے جیڑا سانو ایمان عطا فرمایا ایدی شان کی ہے. اللہ رب العزت نے قرآن مجید وچ فرمایا یا ایھا الذین آمنو، اے ایمان والےو، آمینو تسی ایمان لے آؤ. گل سمجھا؟ بظاہر تو ہوں ایک بندہ روٹی کھا رہا ہوئے تو اس کو آکھی وے تو روٹی کھا تو اوپری گل ہے نا. وہ آکھی میں اگے روٹی کھانا پیا پھر میں کیوں آکھ دیو بھائی روٹی کھا. کدی وہ مطلب یہ ہوتا کہ بے شک بندہ روٹی کھانا پیا ہوندا پر وچ فضول تے بے مقصد گلاں شروع کر دینا. اکو چپ کر کے روٹی کھانا بھی اسلام دا طریقہ نہیں. اکو چپ کر کے بالکل نہ بولنا یہ یہودیاں دا طریقہ ہے. روٹی کھاؤ اور کھان دے دوران تھوڑی تھوڑی مناسب گل بات کرتے رہو، یہ سنت مصطفیٰ ہے. لیکن ایک بندہ کھانے دے دوران گلاں نہیں جڑے ہوئے، یا کدی اس شہر چاہ کے ادھے رکھدا، کدی اس شہر چاہ کے ادھے رکھدا، کھیڈدا پیا نال کسی شئی نال، یا 2-4 بندے بیٹھے روٹی کھاندے پین، ایک جیڑا وہ دوجے نال لڑن لگ گیا روٹی دے دوران تے او اس ٹائم انہوں آکھیا تو روٹی کھا. سمجھ آ رہی؟ یعنی روٹی کھاندا ہویا بندہ جس وقت کوئی ایسا کم کر سی جیڑا شریعت دے خلاف ہو سی یا جھگڑے دی شکل بن سی، اس وقت اکھیوے تو روٹی کھا، او دا مطلب اسی او کم چھڈ جیڑا کم کردا پیا او کر. تو اللہ رب العزت نے فرمایا یا ایھا الذین آمنو آمنو، اے ایمان والےو تسی ایمان لے آؤ. یہ دا مطلب اے وے
جہے ایمان دا تقاضا میں تے میرا محبوب کردا پیا وہ ایمان لے آؤ. تسی بے شک کلمہ پڑھ لیا، بے شک تساں توحید تے رسالت دا اقرار کر لیا، پر توحید تے رسالت دے زبانی اقرار تو بعد کچھ اور بھی رب دے مطالبے ہیں، او دے محبوب کریم دے کچھ اور تقاضے بھی ہیں. تو رب فرماندا اے ایمان والیو توحید تے رسالت نو منن تو بعد توحید تے رسالت تے نور دے نال اپنے سینیاں نو چمکاؤن دے جڑے تقاضے تے مطالبے ہیں اور وہ بھی پورے کرو. تو اے ایمان والیو ایمان لے آؤ. ایمان اس تو قیمتی دولت پوری کائنات وچ کوئی نہیں. یہ قیمتی ہون دی سب تو وڈی دلیل یہ ہے، ایک پاسے 1 کروڑ کافر کھلوتا ہوئے، انہاں کول علم بھی ہوئے، سائنس دے بھی ماہر ہون، ٹیکنالوجی چ بھی پہلا نمبر رکھنے والے ہون، مال دولت سرمایہ تخت حکومت اقتدار اختیار بھی انہاں دے کول ہوئے، لیکن اس کروڑ کافر دے مقابلے ایک اگر سادہ جیا غریب جیا بے مال تے بے آسرا مسلمان کھلوتا ہوئے رب دی بارگاہ اے ایک اس کروڑ تے بھاری ہے. کیوں؟ اس کو لا الہ الا اللہ محمد الرسول اللہ اے دولت موجود ہے. تو پتہ اے لگا کہ ایمان ساری کائنات نالوں قیمتی شے ہے. اور دوسری گل یہ بھی محسوس ہوندی کہ ایمان او دولت ہے جیڑی صرف سن نصیب نہیں، اولیاء اللہ نو بھی نصیب ہے، صحابہ کرام نو بھی نصیب ہے، فرشتیاں نو بھی نصیب ہے، ایمان انبیاء نو بھی نصیب ہے اور رسولاں نو بھی نصیب ہے. ایمان جیڑی کائنات دے وچ چوٹی دے افراد نو رب تعالی دی بارگاہ انہاں کول بھی دولت ایمان ہی ہے. اور نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے ایک موقع سے یہ بھی ارشاد فرمایا، قیامت والے دن ایک شخص رب تعالی دی بارگاہ پیش ہو سی، او دا نامہ اعمال او دے سامنے کھل سی، حالات ماڑے ہو سن، انہوں اپنا انجام خطرناک نظر آندا پیا سی کہ ہن میرے بارے فیصلہ ہوندا کہ انہوں چاہ کے دوزخ وچ سٹو. این اس پریشانی دے گھڑی تے اس پریشانی دے وقت وچ ایک نکی ساری چٹ اس نو وکھائی ویسی، جس وقت او چٹ او دے سامنے ہو سی، اس سے لکھیا ہو سی کہ اس نے پڑھیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ. تو رب کریم اپنے کرم دے صدقے اس کلمے شریف کی برکت نال اس شخص نو جس تے دوزخ واجب ہو چکی رب کریم جنت دیاں بہاراں دا مالک بنا دے. یہ ایمان دی عظمت ہے اور یہ ایمان دی شان ہے. اس تو اگلی گل جی میں عرض کرنی وہ ہور تھوڑی جی توجہ نال سننے والی ہوندی. ایک چیز وہ ہوندی جیڑی ویکھ کے منیے، ایک چیز وہ ہوندی جیڑی سن کے منیے. گل سمجھ آ رہی؟ عام طور سے تو یہی مشہور ہے کہ جیڑی شاید ویکھ کے منیے او دا سواد ہو رہے تے جیڑی سن کے منیے او دی گل ہو رہے. لیکن جیڑا میرے کول ایمان ہے تے جیڑا تھوڑے کول ایمان ہے اور ساڈی 1300 سال پچھلے بلکہ 1400 سال پچھلیاں جیڑیاں نسلاں کول ایمان ہے، اے سارے دا سیارا ویکھیا ہویا نہیں، سارا سنے ہویا ایمان ہے. صحابہ کرام تو بعد اج تک جس کول بھی ایمان دی رتی موجود ہے او ساری دی ساری سنی ہوئی ہے، ویکھی ہوئی کوئی نہیں. دوجے لفظ اسی یہ آکھ سکتے ہیں کہ ساڈا ایمان نظری نہیں ہے، ساڈا ایمان خبری ایمان ہے. یعنی اسا نظر نال نہیں یہ ویکھیا کہ رب موجود ہے، اسا نظر نال نہیں ویکھیا کہ رسول کریم کس بہار دے نال
عرب دے وچ حکومت فرما گئے. اساں انہاں نظراں نال قرآن نو اتردا نہیں ویکھیا, اساں انہاں نظراں دے نال جنت نو نہیں ویکھیا, اساں انہاں نظراں دے نال قیامت نو نہیں ویکھیا, لیکن ہر ایک نو مندے جاندے ہاں. پتہ اے لگا ساڈا ایمان نظری نہیں ہے, ساڈا ایمان خبری ہے. یا قرآن نے خبر دیتی یا رسول کریم نے خبر دیتی تے اساں مان لیا. اور یہ گل ہمیشہ یاد رکھنا کہ جڑے ایمان والے ہیں انہاں دا ہمیشہ اور ہمیشہ اعتقاد خبر تے ہوندا, نظر تے نہیں ہوندا. ایمان والے ہمیشہ غیب نو تسلیم کر دین, بن دیکھیاں میدان وچ آ جاندن اور رب تعالی انہاں نو کامیابیاں دی کنجی عطا فرما دیندا. ایدیاں میں کچھ مثالاں تھانوں قرآن پاک چوں دین لگا, تسی او سمجھنے دی کوشش کرنا. حضرت موسیٰ علیہ السلام فرعون دی کچہری چ بلوائے گئے کہ تسی دعوے کر دیو کہ میں نبیاں رسول ہاں, میرے کول فلاں طاقت ہے فلاں طاقت ہے. میں اج اپنے ملک دے جڑے چوٹی دے جادوگر ہاں انہاں نو بلایا, آؤ انہاں دے پیڑ وچ انہاں دے نال آ کے مقابلہ کرو. جی او جیت گئے تسی کوڑے, جی تساں انہاں نال ہرا لیا تسی جیت گئے تے تسی سچے. اے فرعون نے مقابلہ کرایا جادوگراں دا حضرت موسیٰ علیہ السلام دا. جادوگراں نے پہلے اپنا کرتب وکھایا, انہاں اپنے جھولیاں چوں رسے کڈے, کچھ منتر پڑھ کے پھوکیا. قرآن شریف اے دسدا کہ او رسے ویکھدیاں سپ بن کے, جیندے سپ بن کے, رینگدے تے ٹردے سپ بن کے حضرت موسیٰ وال ٹر پے. سمجھ آ رہی ہے؟ فَإِذَا هِيَ حَيَّةٌ تَسْعَىٰ, او جڑے رسے ہاں او سپاں چ بدل کے حضرت موسیٰ وال بھج پے. ہن بندہ ہوے, اکلا ہوے, منتر بھی انہوں کوئی نہ ہوندا ہوے تے کئی سپ ہکو واری اس وال حملہ کرن ٹر پاؤن, اس وقت بندے کوئی نہ کوئی تا بچاؤ کرنا نا, کوئی نہ کوئی مقابلہ کرنا نا. حضرت موسیٰ علیہ السلام دے ہاتھ وچ سوٹا ڈنڈا ہے جنہوں قرآن نے عصا آکھیا. کئی جگہ تے حضرت موسیٰ دے عصا دا ذکر آیا, وہ حضرت موسیٰ دے ہاتھ وچ. ہن حضرت موسیٰ علیہ السلام یہ سوچ رہے ہوں گے کہ یہ جڑے سپ آ رہے ہیں صرف میرے کول سوٹا ہی ہے جس نال میں بچ سکتا ہاں تے سپاں نو مار کے میں اپنی جان دی حفاظت کر سکتا. لیکن قرآن مجید نے سن کے دسیا, رب فرماندا جس وقت او سپ حضرت موسیٰ وال ٹرے, حضرت موسیٰ ویکھدے پے کہ میری دشمن نو اور میرے وال میری جان نو نقصان پہنچان واسطے آ رہے ہیں. حضرت موسیٰ نو رب نے فرمایا ان القی عصاک, موسیٰ اے جڑا سوٹا نپی کھلوتا اے زمین تے سٹ دے. گل سمجھ آ رہی؟ ایک پاسے تو ہن عقل آدا تے نظر اے آتی کہ اس سوٹے نال میں بچ سکدا, تے رب فرماندا تو سوٹے نال نہیں بچ سکدا, میرے کرم نال بچ سکدا, اور میری طاقت دے نال تو ہن اس مصیبت تو چھٹکارا پا سکدا. تو عقل, نظر, مشاہدہ ادا مطالبہ اے وے کہ میں سوٹے نال بچنا. رب آدا ان القی عصاکا, سوٹے نال نہیں بچنا, انہوں ہاتھ وچ نپی بھی نہیں رکھنا, انہوں زمین تے سٹ دینا. حضرت موسیٰ علیہ السلام نے کوئی رب نال جھیڑا کوئی نہ پایا, کوئی شکوہ نہیں کیتا کہ مولا تو میں نہیتا کراؤ کہ مارون لگا. انجے نا کوئی میرے جیڑا نکے ایمان والا ہوئے ہاں تے ناقص ایمان والا ہوئے ہاں, زبان نال کچھ نہ آکھیا, دل وچ تے محسوس کرے کہ اے میرے نال کے کم ہوندا پیا, ایک اے شے رہ گئی آئی جڑی حفاظت دا سبب بندی آئی. فرماندا اس تو بھی اپنے ہتھاں نو خالی کر لے, ان القی عصاکا, اپنے سوٹے نو زمین تے پا دے, چونکہ موسیٰ مننے والیاں چو ہے. موسیٰ دا ایمان نظری نہیں ہے, موسیٰ دا ایمان مشاہداتی نہیں ہے, موسیٰ دا ایمان عقلی نہیں ہے, موسیٰ دا ایمان دلائل دے تابع نہیں ہے.
رب نے جو ہی فرمایا اپنا سوٹا زمین تے سٹ دے، حضرت موسیٰ علیہ السلام نے وہ سوٹا زمین تے سٹیا۔ قرآن دسدا کہ جس وقت وہ سوٹا سٹیا وہی سوٹا ایک وڈا اژدہا بڑھ کے انہاں نکلی سپاں نو کھا گیا۔ اعتبار کیتا او دے حکم تے، اعتبار کیتا او دی خبر تے، اعتبار کیتا او دے فرمان تے رب کریم نے اسے سوٹے نو حفاظت دا سامان بنا دیتا۔ دوجی مثال قرآن پاک چو اسے سوٹے دے بارے اور حضرت موسیٰ علیہ السلام دے سوٹے دے بارے وہ بھی قرآن پاک چو نظر آندی پئی کہ حضرت موسیٰ علیہ السلام جس وقت اپنے سارے جماعت اور اپنی ساری قوم نو لے کے فرعون تو چلدے ہویا نکلے، فرعون بھی اپنا لشکر لے کے پیچھے پیچھے مقابلے واسطے، اچانک اگے دریائے نیل آ گیا۔ ہوں اگے نیل دریائے نیل پیچھے لشکر دشمن دا لشکر ہے، فرعون دا لشکر ہے، جس دا ایک کوئی منصوبہ ایک کوئی پروگرام ہے کہ انہاں نوں میں ختم کر کے رہا۔ او ہن دشمن پچھو اگے دریائے نیل ہے، عقل اے آکھدی کہ ہن بچن دی کوئی صورت نہیں، کیوں پل بھی کوئی نہیں، بیڑیاں بھی کوئی نہیں، دریا بکھرے ہویا، اودیاں موجاں طغیانیاں لے رہی ہیں تے میرا تو ہن اگاں جاواں تے ڈبدا نہ جاواں رکاں تے پیچھے آ کے میں گاجر مولی دی طرح کٹ سکدا دشمن میرا۔ اتھے بھی رب تعالیٰ نے اپنے کرم اور اپنے فضل دا اظہار کیویں کیتا، فرمایا موسیٰ اضرب بعصاک البحر، اے جڑا تو سوٹا نپے ہویا اینو دریا چ مار۔ یا اللہ اے کی گل ہے، اس سوٹے دریا چ مارن نال کوئی پل بن جانے، کوئی بیڑیاں آ جانیاں، کی ہو جاسی؟ نہیں، چونکہ او دا ایمان خبری ہے، نظری نہیں ہے، عقلی نہیں ہے، او بحث مباحثے نال منن والیاں چوں نہیں ہے، او صرف رب دی خبر تے یقین رکھنے والا ہے۔ رب نے فرمایا موسیٰ اس اپنے سوٹے نو دریا دیاں بفریاں موجاں تے مار کے تا ویکھ۔ حضرت موسیٰ نے دریا دے سینے تے اس پانی دے من وچ اس سوٹے نو ماریا۔ قرآن دسدا او 12 جماعتاں حضرت موسیٰ لے کے ٹرے ہوئے ہیں، بنی اسرائیل دیاں 12 ہی سڑکاں دریا چ موجود ہو گئی ہیں۔ حضرت موسیٰ علیہ السلام اپنے لشکر نو لے کے دریا تو پار ہوئے، پچھلے نال جو ہوئی وہ پھر تفصیلی واقعہ، مر گئے، ڈب گئے۔ جس وقت موت سر تے آئی فرعون آتا آمنت برب ہارون و موسیٰ، مولا ہن میں اس رب نو مندا جیڑا موسیٰ تے ہارون دا رب ہے۔ فرمایا نہیں، ہن وقت لگ کے ہویا، ہن وقت گزر کے ہویا، جیڑا منن دا وقت ہا وہ نہیں رہا، ہن تیری موت دا وقت ہے۔ البتہ چونکہ تو نے میرے محبوبہ دا نام لے لیا، تو میرے محبوبہ دا اس گھڑی تے نام لے لیا، اس کا میں مول دینا اور اس کا میں تن اجر عطا فرمانا۔ فَالْيَوْمَ نُنَجِّيكَ بِبَدَنِكَ لِتَكُونَ لِمَنْ خَلْفَكَ آیَةً، موت تا تیری یقینی ہے، پر میں تے محبوبہ دے صدقے تے انہاں دا نام لین دے صدقے اے رعایت دینا، تیرے جسم نو میں قیامت تک محفوظ رکھاں گا۔ ہزاراں سال ہوئے اے واقعہ پیش آیا، فرعون دی موت واقعہ ہو چکی، لیکن او دا جسم صحیح سلامت اج بھی مصر دے احرام وچ موجود ہے۔ اے اس واسطے فرمایا کہ میں موجود رکھنا، تیرے جسم نو سلامت رکھنا، تاں جے قیامت تک ہر آنے والا او باغی جڑا میری طاقت میں بغاوت کرنے والا ہوئے، میرے اختیارات نو چیلنج کرنے والا ہوئے، اشد منا قوہ دا دعویٰ رکھنے والا ہوئے کہ ساتھوں کون بڑا طاقتور ہے، ساتھوں کون بڑا سخت ہے۔ آج بھی جس کول علم ہے، جس کول ٹیکنالوجی ہے، جس کول اصل کسی دی محتاجی نہیں ہے، جس کول افرادی قوت ہے، وہ بھی پوری کائنات نو کھان دا پروگرام بنانا پیا۔ دوستو اے طاقت نہیں ہے، اے رب دی طرفوں مہلت ملی ہوئی، اے رب دی طرفوں ڈھل ملی ہوئی کہ تو اپنی بغاوت، اپنی سرکشی تے اپنی بدماشی نو اخیر تے لے جا۔ جس وقت پھر میری مہلت دا وقت ختم ہوئے گا، پھر میری تا اے شان ہے کہ میں مچھراں نو نک دے ذریعے سر وچ پا کے
جتے مریندا مریندا قبر دے کنارے پہنچا دینا. فرمایا آنے تجھے پیاسا کلبہ اس چھوٹے نو دریا تے مار. 12 رستے بن گئے. حضرت موسیٰ علیہ السلام اپنی جماعت نو لے کے صحیح سالم دریا تو پار نکلے. ہن ایک میدان ہے, اس میدان وچ جس وقت وہ ساری جماعت پہنچی, بھوک پیاس لگی. بھوک دا رب تعالیٰ نے انتظام کیتا, منو سلوا اتاریا. ہن پیاس دا انتظام کیے. بنی اسرائیلیے گل گل نال شکوے کرنے والی قوم, گل گل نال مینے دینے والی قوم, تے گل گل نال اپنے نبی اور اپنے رسول حضرت موسیٰ علیہ السلام نو تانے دینے والی قوم سن. بھکھا ماردا سن, پیاسا ماردا. اتھے آ کے ڈیرا لوائی جتھے نہ پانی دا قطرہ موجود ہے, کسی قسم دی کوئی سہولت نہیں موجود, اتھے تو سن آ کے پیاسا مارن لگا. اللہ دی بارگاہ عرض کیتی, اتھے بھی رب تعالیٰ نے ایمان خبری دا مظاہرہ فرمایا. فرمایا انے ضرب بعصاک الحجر, انہاں نو جے پانی پیوانا ہی نا تے اپنے سوٹے نو پتھر تے مار. گل سمجھ آ رہی ہے کوئی نہیں آ رہی؟ یا اللہ یہ کی معاملہ, پتھراں چوں کدی پانی نکلے؟ پانی تا یا پہاڑاں یا کھوکھاں چوں نکل دین, یا بادل نو چیر کے زمین نو فیضیاب کر دین, یا زمین دیاں گہرائیاں چوں پانی نکل دین. پانی خوہ تے دریا تے سمندر دے رہے ہوندے, پتھراں چوں بھی کدی پانی نکلے نہیں. کوئی مباحثہ نہیں, کوئی رب نال مقابلہ نہیں, کوئی رب دے کولو دلیل نہیں منگدے پئے, کیونکہ اے یقین ہے کہ رب جو فرماندا او حق فرماندا. میں نظر آ رہا ہوئے, میں نے اس کی حقیقت کی خبر ہوئے یا نہ ہوئے, میرا کام تا من نہیں جانا. فرمایا پتھر نو اپنا سوٹا مار. فانفجرت من حسنتا عشرت عینا. حضرت موسیٰ علیہ السلام چونکہ منن والے جو ہیں, اس پتھر تو سوٹا ماریا. رب تعالیٰ نے 12 چشمے اس پتھر جو پیدا فرما دیتے, کیونکہ 12 جماعتاں تے وہ 12 دیاں 12 پانی پی دی رہیاں. تو دوستو پتہ اے چلیا ایمان سب تو قیمتی شے. ایک گل یہ سمجھ آئی کہ کائنات وچ سب تو قیمتی شے کی یہ ایمان ہے. اور ساڈا جڑا ایمان ہے وہ مشاہداتی ایمان نہیں ہے. اسا ویکھ وکھا کے مننے والیاں چوں نہیں, اسی سن سنا کے مننے والیاں چوں. وہ حضرت بہلول دانا دا واقعہ, اودی پھر تائید میں سرکار دے ایک فرمان نال بھی عرض کراں گا. حضرت بہلول دانا رحمت اللہ تعالی علیہ حضور دی امت دے ایک بزرگ, ایک ولی, اللہ دے ایک مقبول بندے. انہاں دے متعلق مشہور ہے کہ وہ ایک دن ریت نال بہ کے کھیڈ دے پے, تے کھیڈ کیے نکے نکے ریت دے کوٹھے بنائے ہوندے. اجے میں بچے پیر پا کے تے کوٹھا بنا جاندے, وہ کھیڈ دے پین کوٹھے بنائی ہوندے. ہارون الرشید بغداد دا مشہور بادشاہ اپنی بیگم زبیدہ خاتون دے نال کدی اس راہ تو گزریا. ہارون الرشید نے پوچھیا, بزرگو یہ کی کردے پے ہو؟ فرمان لگے میں جنت وچ گھر بنا رہا, فرش تے بیٹھے ہیں جنت وچ گھر بنا رہے ہیں. بہلول مسکرا, ہارون الرشید بادشاہ نے مسکرا چھڑیا کہ اے بہلول جے دیوانہ جے, تے دیوانہ علی اس گل کر دیتی. ملکہ زبیدہ رک گئی, سواری تو اتر آئی. حضرت بہلول دانا دی خدمت وچ حاضر ہو کے عرض کر دی کہ بزرگو گھر تا جنت وچ بڑھندے پے ہو, ایدا مول کی ہے, ایدی قیمت کی ہے؟ فرمایا صرف 10 دینار, صرف 10 دینار ایدا مول ہے. بظاہر تو بڑا مذاق ہے, لیکن اس مننے والی نے فوراً 10 دینار پیش کیتے. انہوں نے قبول فرمائے. نظری سودا نہیں ہے, خبری سودا. سمجھ آ رہی؟ کوئی مال نظر نہیں آ رہا, کوئی جنت نظر نہیں آ رہی, بس حضرت بہلول نے جڑی خبر دیتی زبیدہ اس سے وک گئی. 10 دینار پیش کر دیتے, گھر آ گئی, رات سوئے. ہارون الرشید نے خواب دیکھیا, اور خواب کے دیکھتا جنت دا منظر ہے, جنت دا ماحول ہے. وہ جنت وچ گھومدا پھردا پیا, ایک محل دے قریب پہنچیا, اتھے اودی بیگم دے نام دی تختی لگی ہوئی. دل کیتا میں اندر داخل ہو جاواں, فرشتے نے روک لیا, جناب اندر نہیں جانا. کیوں نہیں جانا؟ اے میری بیگم دا مکان ہے, میری بیوی دا مکان ہے, میری اہلیہ دی ملکیت ہے, تے میں او دا خاوند ہاں, میں تا اندر جا سکدا. فرمایا فرش دے قانون ہور نو, عرش دے قانون ہور نو.
اس جہان دے قانون ہور نو اور اس جہان دے قانون ہور نو. اتھے ساڈی اجازت تو بغیر تھوڑا داخلہ ممکن نہیں ہے. اکھ کھلی، سمجھ آ گئی کہ بی بی نے جیڑا بن دیکھے سودا کیتا ہا، رب نے اس دا نظارہ کرا دیتا. صبح ڈھونڈدا حضرت بہلول دانا دی خدمت وچ حاضر ہویا کہ حضور میں بھی خریدار ہاں جنت وچ مکانہ دا، قیمت کیے؟ فرمایا پوری بادشاہی، پوری بادشاہی، پوری بادشاہی. وہ دا رنگ بدلیا کہ کل اسے مال دی قیمت 10 دینار آئی، آج ایڈی لوٹی پہ گئی کہ پوری حکومت تے پوری بادشاہی. پھر دیوانہ اس کا مطالبہ کردا پیا. سبحان اللہ. حضرت بہلول دانا نے جس وقت انہوں سوچی پیا ویکھیا، فرمایا بادشاہ سلامت، سوچن دی لوڑ نہیں، کل خبر تے سودا ہوندا پیا، اج نظر تے سودا ہوندا پیا. کل بن دیکھے سودا ہو رہا ہا اور اج ویکھ وکھا کے سودا ہو رہا. اج مل بادشاہی ہی ہوئے گی، پوری حکومت ہی ہوئے گی. تو بات سمجھان واسطے بزرگاں نے یہ بیان فرمائی کہ ایمان اوے اور ساڈا ایمان الحمدللہ اوے جڑا بن دیکھے اساں ہر رب دی قدرت نو مندے چلدے ہاں. اور نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے بھی سانو مبارک عطا فرمائی. سرکار دو عالم دی بارگاہ چ صحابہ کرام حاضر بیٹھے. نبی کریم صلی اللہ تعالی وسلم نے انہاں کولوں سوال کیتا کہ میرے صحابہ یہ تو گل دسو کہ کائنات وچ سب تو عجیب ایمان کدا، سب تو عجیب ایمان کدا؟ صحابہ کرام نے عرض کی یا رسول اللہ ساڈے علم اور ساڈے خیال دے مطابق سب تو عجیب ایمان فرشتیاں دا. سرکار نے فرمایا نہیں، او تو کوئی عجیب ایمان نہیں، او تا رب دے پڑوسی، او رب دے عرش دے پڑوسی، او رب دیاں جنتاں چ رہنے والے اور رب دے اس آسمانی ملک دے وچ رہنے والے، رب کریم دی رحمتاں دے قریب، رب کریم دے قرب وچ رہنے والے، او اگر رب نو مندن تے کوئی کمال نہیں، کیونکہ او تا او دے پڑوسی تے جڑا پڑوسی ہے انہوں تو مننا ہی پیندا. عرض کی یا رسول اللہ پھر ساڈا خیال اے کہ انبیاء تے رسول جڑے ہیں انہاں دا ایمان بڑا قیمتی ایمان ہے تے بڑا عجیب ایمان ہے. سرکار فرمان نہیں، او بھی ایڈا عجیب ایمان نہیں ہے. کیوں؟ انہاں نوں رب کریم نے مشاہدے دی دولت عطا فرمائی. او رب کریم دے نال ہم کلام بھی ہو جاندے، او رب کریم دے جلوے مختلف انداز وچ دیکھ دین اور رب کریم دی بارگاہ چو فرشتے انہاں دیاں خدمتاں وچ حاضر ہوندے. جبرائیل امین دا آنا جانا لیندا تے انہاں دا ایمان بھی ایڈا عجیب ایمان نہیں. صحابہ عرض کی یا رسول اللہ پھر تیجے نمبر تے اسیاں کہ ساڈا ایمان بڑا عجیب ایمان ہے. سرور دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم فرمان نہیں، تھوڑا ایمان بھی عجیب نہیں، تساں تاں او ہستیاں ہو جنہاں نے جبرائیل نو میری بارگاہ چ آنا جانا دیکھتے ہو، قرآن دا اتردا اور قرآن دا نازل ہوندا تسی دیکھتے ہو. اور سبحان اللہ تھوڑی تا اے شانہ ہیں اور تھوڑیاں تا اے عظمتاں ہیں. تساں اس رخ نو دیکھ لیا، تساں اس رخ نو دیکھ لیا. میرے دادا حضرت خواجہ غلام سدید الدین رحمت اللہ تعالی علیہ نے ایک موقع تے ایک روایت بیان فرمائی، کسی کتاب چو فی الحال میری نظر نہیں گزری، انہاں دے کول جو حوالہ ہوئے گا میں صرف انہاں دی شخصیت کے حوالے نال عرض کر رہا. او فرماندے کہ سرکار جس دن شب معراج جنت وچ گھوم پھر رہے ہیں، جنتی حوراں دی جڑی سردار ہے او حضور دی خدمت وچ حاضر ہوئی تے اس تھوڑا جہا منہ بنایا ہویا جویں بندہ پریشان جہا ہوندا تے بیزار ہوندا. سرکار فرمایا تو ہوویں بھی جنتی حوراں دی سردار، راندی بھی جنت وچ ہوویں، براہ راست رب دے جلوے اور رب دے قرب دا فیض بھی لیندی ہوویں تے پریشان نظر آویں، ایدا کی سبب ہے؟ عرض کیتی یا رسول اللہ میں اے سنیا تساں میری قسمت بلال نال جوڑ دتی، تساں میری قسمت بلال نال جوڑ دتی. تھوڑی جماعت دے اندر تھوڑے غلاماں دے اندر بڑے بڑے شاہ قد بھی ہاں، بڑے بڑے سرخ گلاب چہرے رکھنے والے بھی ہاں، بڑے بڑے دراز قد اور بڑے بڑے پوری کائنات نو حسن و جمال دے اندر شرمندہ کرنے والے غلام بھی موجود ہاں. بلال جدی شکل سادہ، جدا رنگ سیاہ،
جس نے ڈیل ڈول ایسی ویسی اس قسم دیا اس گلاں کیتیاں، سرکار وہ بات سن کے مسکرائے، فرمایا تو تا اپنی جگہ تے پریشان تے بیزار پھر دی، میں اپنی جگہ تے سوچدا پیا میں نے ویکھ کے پتہ نہیں بلال نے تین قبول کرنا بھی ہے کہ نہیں، میں نے ویکھ لیا جس نے اس نے پتہ نہیں تین قبول کرنا بھی ہے کہ نہیں۔ تو دوستو جنہ ہستیاں نے سرور دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم دا حسن و جمال دیکھیا ہوئے گا، دلکش ادامہ دیکھیا ہوئے گیا، حضور دی مبارک صحبت دی گرمی تو براہ راست فیض اٹھایا ہوئے گا، اپنے سینیاں نو چمکایا ہوئے گا، انہاں دے واسطے ایمان کوئی عجیب چیز نہیں ہے۔ صحابہ نے عرض کی یا رسول اللہ پھر وہ کون لوگ نو جنہاں دا ایمان تھوڑے کاغذاں بڑا عجیب و غریب ہے؟ سرکار فرمایا او لوگ نو جنہاں نے جبرائیل نو اتردا بھی نہیں دیکھیا، قرآن نو نازل ہوندا بھی نہیں دیکھیا، میریاں لٹکدیاں زلفاں نو بھی نہیں دیکھیا، میرے ودعا دے چہرے دی زیارت بھی نہیں کیتی، اور میری صحبت دی گرمی دے نال اپنے سینیاں نو چمکایا بھی نہیں، اس دے باوجود میرے ذکر کرن دی دیر ہوندی انہاں دیاں اکھاں چشمہ بن جاندیاں، اور انہاں دے جڑے ناخن ہیں وہ بے اختیار اٹھ کے لباں تے لگ جاندے، اکھاں تے لگ دین کہ اللہ دے محبوب دے تذکرے سنے ہو گئے۔ تو الحمدللہ رب کریم دا فضل ہے اور اس دا کرم ہے کہ اس نے سانو او ایمان عطا فرمایا جیڑا سرکار دے کاغذاں وچ سب تو اونچا ایمان ہے کہ اسی بن دیکھے رب کریم دی عظمتاں دی بھی اقراری، جنت دے مناظر دی بھی اقراری، دوزخ دے خوف نال بھی ساڈے سینے ہولدے پے، سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم دیاں رفعتاں شاناں، حضور دیاں عظمتاں اور حضور دی محبت دے نال ساڈے سینے معمور، قرآن دیاں صداقتاں دا اقرار، تو دیکھیا کچھ بھی نہیں لیکن مندے چلے جاندے ہیں۔ اور سنو اے تو ہن گل شاید میں 10-15 منٹاں وچ واضح کر بیٹھا کہ سب تو قیمتی شے ایمان ہے، انجے ہن گل اگلی سمجھنی کہ جیڑی شے جتنی قیمتی ہوئے اُدی حفاظت دی بھی اتنی ضرورت ہوندی ہے۔ یہ تسی میرے نالوں بہتر سمجھ دیو کیونکہ سارے شیخ فیملی دے لوگ تشریف فرمان، تھانوں پتا مال دی قدر کیے، پیسے دی ویلیو کیے، تسی میرے نالوں بہتر سمجھ دیو کہ لاکھ کتھے رکھنا، 5 لاکھ کتھے رکھنا، 98 کتھے رکھنی تے 5 پیسے کتھے رکھنے، جیڑی شے جتنی قیمتی ہوئے اُدی حفاظت اتنی ضروری ہوندی۔ حضرت شیخ سعدی رحمت اللہ تعالی علیہ نے ایک بڑی عجیب جی مثال بیان کی تھی، فرمایا سن اپنے ایمان دی قدر نہیں، فرمان دن ایک دن میں ماں نے انگوٹھی دیتی سونے دی تھی، میں انگلی چ پا لئی، باہر نکلیا راہ چ میں نے ایک ٹھگ ملیا، ٹھگ سمجھ دیو، ٹھگ ملیا، اس انگوٹھی ویکھی، ہوں میں تو چونکہ بچپنا ہاں وہ ویلیو پتا نہ آئی، وہ قدر دا اندازہ نہ، وہ قیمت دا پتا نہ کہ کتنی قیمتی ہے، وہ وڈیری عمر دا، اور پھر ٹھگ اس انگوٹھی ویکھی وہ رالاں وہن لگ پئی، بھئی جاتا کہ پائی سونے دی انگوٹھی ودا اس کو تو لاؤنی میرے بائیں ہاتھ دا کھیل ہے، اور میں نے واقعی وہ قدر نہ آئی، بچپنا معصومیت، وہ میرے کول آیا، اس گڑ دی ڈلی جیب چ کٹی، میں نے آخدا آ تو انگوٹھی پائی ہوئی، یہ پائی ہوئی، میں نے آخدا اس تے زبان پھیر، میں زبان پھیری، کوئی ذائقہ نہیں، کوئی ٹیسٹ نہیں، نہ نمکین لگی نہ مٹھی لگی نہ گرم لگی نہ سرد لگی، او کرا کے وقت وہ جی گڑ دی ڈلی وہ کٹ دا آدھا ہوں اس تے زبان لا، وہ میں زبان لائی، مٹھی لگی میں آخیا یہ تو بڑی میٹھی شاید قیمتی شاید، آدھا ہوں دس او چنگی کہ چنگی، انگوٹھی چنگی ہے یہ چنگی، میں آخیا چنگی جس وچ مٹھاس بھی ہے شیرینی بھی ہے، میرے منہ چ لطف آ گیا، آدھا مت یہ سودا نہ کر لئیے، میں ڈھیل نہ لائی، انگوٹھی انہوں نہ پائی، وہ رفو چکر ہو گیا، میں وہ ڈلی لے کے گھر آ گیا۔ دوستو حضرت شیخ سعدی رحمت اللہ تعالی علیہ یہ واقعہ بیان کر کے اصل سمجھانا چاہتے ہیں کہ ساڈا ایمان بہت قیمتی ایمان ہے، کائنات میں اس تو بڑی کوئی شے قیمتی نہیں ہے، سن اس دی ویلیو دا اندازہ نہیں ہے، سن اس دی قدر نہیں ہے، سن اس دی حیثیت دا پتہ نہیں ہے، تائیں کدی اسی ایمان دا سودا روپیاں تے کر چھڑدے ہاں، کدی ایمان دا سودا کرسیاں تے کر چھڑدے ہاں، کدی ایمان دا سودا بیبیاں تے کر چھڑدے ہاں۔ گل سمجھ آ گئی؟
اس وجہ ایک مسئلے والی گل اثر میں عرض کرنا چاہتا، اس تو یہ جملہ زبان چو نکل گیا، بیبیاں تے ایمان دے سودا دا کیا مطلب ہے؟ خدا نہ خاصتا کوئی شخص بدقسمتی دی وجہ تو اپنی بیوی 3 طلاقاں دے پوے، سمجھ آئی؟ ہوں شریعت وچ تا واپسی دی کوئی گنجائش نہیں۔ جس وقت وہ سنی عالم کول جائے گا، سنی مفتی کول جائے گا، وہ دسے گا بھائی یہ ہوں کوئی گنجائش نہیں، 3 طلاقاں دا لفظ نکل گیا، ہوں واپسی والی کوئی صورت نہیں، بالکل حرام ہے اس نو واپس لے آنا شریعت وچ، سوائے ایک غیر مناسب جے طریقے دے اور کوئی گنجائش نہیں۔ وہ ہوں پریشان ہے بیچارہ، آوازار ہے کہ میرا رشتہ گیا، میرا پیار گیا، میری محبت گئی، میرا گھر گیا، اگر بچے ہیں انہوں نے ویکھ کے ترس آندا، وہ مارا مارا پھردا، کہ نہ ایسے بندیاں دے وس چڑھ جاندا جڑے آتے نے مفتی انجے گلاں کر دین، اے مولوی انجے گلاں کر دین، جیڑی لفظ بندہ طلاق دین وقت 3 واری ہکو واری آکھیو آدے نو 3 نہیں ہوندی، ایک ہی ہوندی، سمجھ آ رہی؟ وہ آدھے بھائی یہ اگر تو یہ حل چاہنا، اس بی بی نو واپس لیا چاہنا، تو جڑا ساڈا عقیدہ ہے، ساڈا جڑا طریقہ ہے، جڑا ساڈا مسلک ہے، تو اختیار کر لے، اسی تین لکھ کے دینے ہاں کہ وہ تے اگے آر حلال دی حلال ہے۔ سمجھ آ رہی گل؟ عرضے کرن دا مقصد ہے کہ ایمان قیمتی شے وے، اسی کدی پیسے نال، کدی کرسی نال، کدی بیبیاں تے، کدی ہور کسی گھٹیا جئی تے ادنا جئی خواہش تے اپنے ایمان نو لٹا کے رکھ دیندے ہاں۔ دوستو نہیں، ایمان دی قدر اگر جانی تے سیدنا امام حسین نے جانی۔ بس ہوں تھوڑی جی توجہ چاہنا بات اس طرف لے آ کے پھر اپنی بات کو میں ختم بھی کرنا۔ ایک گل ایک یاد رکھنا، جس نو بھی رب نے ایمان دا نور دینا اس کو لو امتحان بھی لینا۔ گل سمجھ آ گئی؟ ایمان دی ویلیو، ایمان دی قدر و قیمت اور ایمان دی شان، کیوں جی ایمان، یہ ساریا گلاں سنن تو بعد ہوں میں اگلی گل یہ کرن لگا کہ جس نو بھی رب نے ایمان دینا اس کو لو امتحان بھی لینا۔ یہ ہو ہی نہیں سکتا ایمان ہووے تے امتحان نہ ہووے۔ یہ دنیا چ اگر جنت ہے نا تو وہ صرف بے ایمانہ واسطے، دنیا اگر جنت ہے تو صرف بے ایمانہ واسطے ہے، مومنہ واسطے یہ دنیا جنت نہیں ہے، قید خانہ ہے۔ بھائی قید خانے چ امتحان ہی ہوندے نا، آزمائشاں ہی ہوندیاں نا۔ سرکار نے فرمایا الدنیا سجن المومن، دنیا مومن واسطے قید خانہ، لیکن جڑا بے ایمان ہے کافر ہے وجنت للکافر، کافر واسطے دنیا جنت ہے، کیونکہ اگا وہ حصہ کوئی نہیں، رب ایتھے عیش کرا رہا، عشرت دے سامان دے رہا، عیاشی دے انہوں سارے سامان دے رہا۔ مومن واسطے دنیا امتحان دا گھر ہے اور قید خانہ۔ تو میں عرض کرن لگا، رب نے فرمایا الف لام میم احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون۔ تھوڑا یہ گمان ہے، رب فرمانا تھوڑا یہ گمان ہے، تھوڑا یہ خیال ہے، ادو تھوانا سی ایمان دے دیے، تسی آکھو سی مومن ہاں، ادو رب تھوانا آزمائے نہیں، یہ گل نہیں ہو سکتی۔ جی ایمان ملے گا آزمائش ساتھ ہوئے گی۔ وَلَقَدْ فَتَنَّا الَّذِينَ مِن قَبْلِهِمْ فَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا وَلَيَعْلَمَنَّ اللَّهُ الْكَاذِبِينَ۔ یہ بھی میرے کریم رب دا فرمان ہے، فرمایا جنہ لوگوں اساں ایمان عطا فرماندے ہاں، انہاں دے کولوں یہ آزمائش لیندے ہاں، انہاں نوں اس فتنے وچ مبتلا کردے ہاں، کسی نہ کسی انہاں نوں مصیبت وچ پاندے ہاں، تاں جے پتہ لگ جائے دودھ پینے والے مجنو کیڑے تے خون دینے والے مجنو کیڑے، سچیاں دا تے جھوٹیاں دا پتہ کرن واسطے اسی مومناں نوں امتحان دی گلی وچ داخل کردے ہاں، تاکہ انہاں دے ایمان دا کھرا اور سچا ہونا سمجھ آ جائے، اس ایمان نو مزید چمک عطا ہو جائے، وہ ایمان مزید پالش ہو جائے، اور یا ایھا الذین آمنو آمنو، اے ایمان والو ایمان لے آؤ، اس مقام پہ وہ مومن پہنچ جائے۔ دوستو ایک عمومی گل ہو گئی، جس نو بھی ایمان ملے گا اس نو امتحان دینا پائے گا۔ امتحان سنو، کدی تا امتحان بیماری دی صورت وچ ہوئے گا۔ کس صورت وچ ہوئے گا؟ بیماری دی صورت وچ ہوئے گا۔ رب والو بیماری آئے گی، ایک مدت تک رہے گی، یا وہ بیماری اس بندے نو لے کے اگے ٹر جائے گی۔ لیکن جیڑی بھی بیماری رب کریم والو آئے
اس بندے نو بظاہر پریشان کر دی، دکھ دیندی، بیزار کر دی، اودی زندگی دا لطف مک ویندا، سفر ختم ہو جاندے، مجلس وچ بہن دے قابل نہیں رہندا، کھٹا میٹھا گرم سرد ایویں چیزاں دی پرہیز ہو جاندی، لیکن رب کریم اس بیماری دی وجہ تو اس مومن دے گناہ دھونے شروع کر دیندا۔ سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم نے ایک لمبی حدیث ہے، وہ صرف میں ایک جملہ عرض کرنا، بیماراں دے بارے سرکار دی حدیث ہے، صرف ایک جملہ عرض کرنا۔ فرمایا بیمار بندہ جس وقت بسترے تے پیا ہوندا تے بیماری دی وجہ تو او پاسا پرتدا تے او دے منہ چوں ہائے نکلدا، اے رب تعالی اس عمل دی وجہ تو انہوں کتنا اجر عطا فرماندا۔ میدان جنگ ہوے، کافراں دے مقابلے چ مسلمان سپاہی کھلوتے ہون تے مسلمان سپاہی اگا ود کے جس وقت کافراں تے حملہ کر دین، اے درشن رب نو اتنا پسند ہوندا کہ فرشتیاں نو گواہ بنا کے رب انہاں سارے سپاہیاں واسطے جنت واجب کر دیندا۔ سرکار فرماندے نے مریض جس وقت ہائے ہائے کردا پاسا پرتدا، کدی ایدے ہوندا کدی ایدے ہوندا، رب تعالی بستر مرض تے پئے ہوئے اس مریض نو اسلام دی اس سپاہی تے غازی والا اجر عطا فرما دیندا۔ کڑیندے تا نو پے بھئی سر بھی کوئی نہیں تے کوڑیاں گلاں بھی کوئی نہیں، سمجھ آ رہی نا؟ توجہ چاہنا بس صرف مقصد میرا گفتگو دا اے وے جیڑا وقت اسی اتھے گزاریے او کارآمد وقت ہو جائے، کسی کنارے لگ جائے، صرف کنا دا چسکا نہ بنے، دل تے روح دی غذا بن جائے۔ تو جس نو بھی ایمان ملے گا اس نو امتحان چو گزرنا پے گا۔ ایمان میں دسیا بیماری دی صورت وچ بھی ہو سکدا، ایمان پیسے دی تنگی دی صورت وچ بھی ہو سکدا، ایمان امتحان کاروبار دے خسارے دی شکل وچ بھی ہو سکدا، امتحان فصلاں گڑبڑ ہون دا، بارش نہیں ہونی چاہیے تے ہو گئی، بارش ہونی چاہیے آئی تے فصل نہیں ہوئی تے سوک گئے، کیڑا لگ گیا، منڈیاں دے بھاؤ خراب ہو گئے، ہر قسم دا ہے نا، اس قسم دا بھی امتحان۔ اسی طرح کوئی پیارا بندہ دنیا تو چلا جائے جس تو بغیر گزرن نہ ہوئے، وچھوڑے دا صدمہ مستقل سینے تے لگ جائے، یہ سارے امتحاناں دی قسمن رب تعالی اپنے مومن بندیاں کولو اے سارے امتحان لے کے کناں دے گناہ دھو دیندا، کناں دے درجے بلند فرما دیندا۔ تے کدی کدی رب تعالی ایک تریجے امتحان دی بھی قسم ہے، بیماری بھوک ننگ تو وکھرا ایک اور بیماری امتحان دی قسم بھی بندہ رب تعالی اپنے مومن بندے دے ذمہ کوئی ماڑی گل لوا دیندا، او گل دا وجود کوئی نہیں ہوندا، اس گل دی حقیقت کوئی نہیں ہوندی، او بھی آکھدا اس گرنے چو بھی گل نکلی، اس گرنے چو بھی گل نکلی کہ فلانا اس مرض وچ مبتلا ہے، فلانے چ آئے عیب ہے، فلانے چ آئے کمزوری، اگوں اس نو سزا ہو گئی یا کوئی بھی پریشانی آ گئی، اینو آدن ذلت، کی آدن؟ حقیقت وچ اس دا وجود کوئی نہیں ہوندا، لیکن بندے گل کرن لگ پوندے نے۔ جے بندہ انہاں لمحیاں دے وچ ثابت قدم رہے، جھگڑا نہ کرے، لوگاں نال اختلاف نہ کرے، لوگاں دے جا کے سر نہ پاڑے، صبر تو کم لوے، سمجھے کہ اے رب ولو۔ شیخ سادی نے تو کتنی کمال گل کر دیتی، فرماندے نے یار ولو جیڑی شے آوے او یاری ہوندی کہ نہیں ہوندی؟ او پیاری ہوندی نا، یار ولو تو گال آ جاوے تے او بھی پیاری لگدی، ادو رب نو یار سمجھ دیو، دوست سمجھ دیو، اپنا مخلص تے ہمدرد سمجھ دیو، پھر ادو کوئی امتحان آ جائے پھر جھگڑے نہ کرو، ادی رضا تے راضی ہو جاؤ۔ تو ہن عرض سمجھنا، میں عرض یہ کر رہا کہ امتحان یہ جنوں بھی ایمان ملے گا اس نو امتحان چو لگنا پائے گا، جس نو امتحان چو لگنا پائے گا، اگر وہ صبر تے شکر دی چادر اس اتے کیتی رکھی، رب تعالی اس نو او عطا عطا فرمائے گا جیڑی تہجد دی وجہ تو بھی عطا نہیں ہوندیاں، نفلی روزے دی وجہ تو بھی عطا نہیں ہوندیاں، عمریاں تے نفلیاں حجاں دی وجہ تو بھی عطا نہیں ہوندیاں، صدقہ تے خیراتاں دی وجہ تو بھی عطا نہیں ہوندیاں، جیڑا مصیبت وچ صبر تے شکر کرن دی برکت نال رب کریم جڑے اجر عطا فرما دیندا۔ تو دوستو اور رب دی یہ ریت ہے اور رب دا یہ مبارک طریقہ ہے، جس کو لو بھی امتحان لوے انعام بھی اپنی شان دے مطابق عطا کرتا۔
انعام بھی اپنی. سنو حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ دی ذات پاک سے بھی امتحان آیا. اے امتحان ہے. سنو اگر وہ اپنے عقل کو کم لیندے, اپنی نظر کو کم لیندے, انہوں اس وقت دی حکومت نے ہر آلہ تو آلہ پیشکش کیتی آئی کہ نہیں. اتنی دولت للو, فلانے علاقے دی گورنری للو, گورنمنٹ کو جو سہولت چاہتے ہو وہ تسی قبول کرو, اسی دین واسطے تا حیات تیار ہاں, بعد واسطے نسلوں واسطے بھی وہ سارا سیٹ اپ قائم رکھنے واسطے تیار ہاں. لیکن انہوں نے نظر تو تے مشاہدے تو تے وقتی منافع تو کم نہیں لیا, انہوں نے خبر تو کم لیا. کیونکہ سرکار نے مختلف اوقات وچ اے سگنل دے دیتے ہوئے ہن, اے اشارہ کر دیتا ہویا کہ میرا اے حسین شہیداں دا سردار ہے. توجہ ہے, انہاں دے کنچ اے خبر گونج رہی ہے, سرکار دا اے فرمان موجود ہا. انہوں نے اقتدار دے واسطے, اختیار دے واسطے, حکومت دے واسطے یزید دا مقابلہ نہیں کیتا. میدان کربلا اپنے کنبے دا نذرانہ پیش نہیں کیتا, اپنے اس خون دا, سبحان اللہ, جس خون نو سرور دو عالم دے خون دے نال نسبت زمین تے لڑایا اس واسطے نہیں کہ وہ تخت چاہتے ہان, بلکہ انہاں دے سامنے سرکار دا اے فرمان موجود ہا. سرکار نے فرمایا جس جماعت دے اندر اچھے لوگ موجود ہوں, پرہیزگار لوگ موجود ہوں, کتاب اللہ دے جاننے والے لوگ موجود ہوں, دین دی سمجھ رکھنے والے موجود ہوں, اس جماعت دے وچ کسی بے دین نو, کسی بد عمل نو, کسی بد کردار نو امام بناونا اے رب دے نال بھی خیانت ہے, ادھر رسول دے نال بھی خیانت ہے, مومنہ دی جماعت دے نال بھی خیانت ہے. حضرت عبداللہ ابن عباس کو یہ حدیث پاک مروی ہے, اور حضرت معاذ ابن جبل رضی اللہ تعالیٰ عنہ بڑا واضح فرماندے, میں عرض کی یا رسول اللہ, جے ساتھ ایسا بادشاہ مسلط ہو جاوے جیڑا تھوڑیاں سنتا تے عمل بھی نہ کرے, جیڑے تساں حکم دیتے انہاں تے بھی عمل نہ کرے, تے ساڈے بارے کی حکم ہے؟ فرمایا جیڑا رب دی نہیں مندا تھوان منن دی کوئی لوڑ نہیں. اقتدار دے واسطے نہیں گئے, امام حسین اقتدار دے واسطے نہیں گئے, اپنے محبوب کریم دی خبر دی لج رکھنے واسطے گئے. محبوب کریم نے جو خبراں دتی ہوئی ہیں, امام حسین نے انہاں دی لجاں نو پال چھڑیا. تو ہن اگلی گل, آخری گل جیڑی میں کرن لگا, تھک تن ہو گئے کیونکہ کنا دا چسکا کوئی نہیں نا انہاں گلاں چ, تسی عادی بھی نو سرا دے تے کوڑیاں گلاں سنن دے شوقین ہو گئے ہو, اس واسطے پھر تھانے ول کے ساڈے سنگی لے آوندے تے بڑے بزار تسی اخلاقی طور تے بھائی کو لگدے لیندے بھی ہیں, گواڈی بھی ہیں, کچھ کم شام بھی انہاں دے کولوں کراونے ہوندے, چلو انہاں دے پیر آ گئے تو چلو گھنٹہ ایک قابو ہو جائیے. لیکن میں بات او کرنی جیڑی میرے دل وچ ہے, اور جو میں ٹھیک سمجھدا میں او عرض کرنی. آخری گل میں کرن لگا, 5 منٹ لگ سکدے, ذرا توجہ چاہنا. میں عرض یہ کیتی آئی, جس کولو امتحان لوے انہوں انعام بھی اپنی شان دا عطا کر. اے نہیں بھئی وہ انجی اس نو پھر بندن بیکار چھڑ دیندا, او دا سہارا تے آسرا کوئی نہیں ہوندا نا, امتحان بھی آپ لے آ رہے ہوندا تے پھر نوازن دا انتظام بھی خود فرما رہے ہوندا. پھر قرآن وال چلنا, پھر ایک باری قرآن وال چلنا. نجومیاں فرعون نو دسیا بھئی ہے سال تیرے ملک وچ کوئی بچہ پیدا ہونا جیڑا وڈا ہو کے تیرا سر لے سی. سمجھ آ رہی؟ اے نجومیاں دسیا. ہوں چونکہ اس کو طاقت آئی, طاقت ہوے تے بندہ فوج نو بھی ادے آدھے کر چھڑدا. سمجھ ہے نا؟ طاقت ہوے تے بندہ پارلیمنٹ نو بھی ختم کر چھڑدا. طاقت ہوے تے بندہ عدالتاں دا بھی ستیا ناس کر چھڑدا. طاقت نہیں گلاں نا ساریاں, چونکہ اس کول بھی ہن طاقت ہے, اور طاقت بھی ایڈی کہ ادا انا ربکم الاعلی, میں وڈا رب ہاں, ایسی طاقت ہے. اعوذ باللہ من ذالک. اس نے اعلان کر دیتا جیڑا بچہ پیدا ہوئے, لڑکا پیدا ہوئے, وہ دا سر لا دو. ہر گھر وچ سپاہیاں دے پھیرے, جتھے خبر ملے بچہ پیدا ہویا مار دو. حضرت موسیٰ علیہ السلام دی والدہ ماجدہ دے گھر رب تعالیٰ نے موسیٰ دی شکل وچ اپنا نور بھیجیا. ہن والدہ پریشان, کدی اپنے
जिगर दे प्यार नूं वेखे, कदी मूसा दी उस जबीन ते मत्थे न वेखे जिथे रिसालत दियां लाटां निकलदियां पईयां, और कदी फिर जेड़ा काम होने वाला उस वल ख्याल जाए, परेशान बेजार, अखां चों आंसू जारी। क्योंकि रब करीम ने इंतजाम करना हा हिफाजत दा। फरमाया या ला तखाफी वला तहज़नी इन्ना राद्दूहु इलैकी वजाइलूहु मिनल मुरसलीन। बीबी डरना भी नहीं, गमगीन भी नहीं होना। इस बच्चे नूं असी तेरे कोल वापस लौटावांगे, और सिर्फ वापस लौटावांगे नहीं, असां अपनी तकदीर विच यह फैसला किया होया कि यह मेरी रसूलां दी जमात दा एक मिंबर है और मेरा यह रसूल है। फअल्कीही फिल यम, तुसी के करो इसनूं? फरमाया बीबी इसनूं तू दरिया च डाल दे, दरिया च डाल दे। हुण इत्थे अकल, नजर, दलील, मुशाहदा वो तो यह मुतालबा करदा कि यह तो अपने हत्थां नाल मारन वाला प्रोग्राम है। वो तो पता नहीं औसन के ना औसन, कदा ना औसन, कदी रब ना उन्होंने तौफीक देवे, वो भी तो इंतजाम कर सकता, उन्होंने दे आउण ही ना देवे, इंतजाम के कर रहा। फरमाया तुसी इस बच्चे नू अपने नूर नजर नू दरिया च डाल दो। लेकिन उस बीबी दा ईमान नजरी नहीं है, उस बीबी दा ईमान दलीलां दा मोहताज नहीं है, वो रब दे फरमान ते रब दी खबर ते यकीन रखने वाली है। संदूक लिया, उस विच बच्चे नू बंद किया, कोई परवाह नहीं कि एयर टाइट हो गया, हवा अंदर नहीं जाएगी, बच्चे का साह घुट जाएगा तो मर जाएगा। क्योंकि अगर सुराख कर दियां पानी जान का खतरा, बराह रास्त नुकसान का खतरा, लेकिन सुराख भी नहीं किया और उस बक्स विच बंद करके दरिया की लहरां दे हवाले कर दिता। हुण उदों रब दा इंतजाम देखो। हिंदुस्तान दे एक शायर होए अजीजुल हसन मजजूब, उन्हें एक कमाल छोटी बहर में शेर पढ़िया, हुस्न का इंतजाम होता है, हुस्न का इंतजाम होता है, इश्क का यूं ही नाम होता है। ओ उसने हकीकी दे इंतजाम दरिया दी लहरां दे हवाले होया। फिरौन अपनी बेगम हजरत आसिया उन्हां दे नाल अपने महल की छत ते खलोता, 400 गुलाम नाल खड़े, दरिया का नजारा हो रहा। बक्स संदूक नजर आया, आसिया ने आखिया वो बक्सा लगता, संदूक लगता। बादशाह दा हाँ संदूक ही है, फौरन इनू पकड़ाओ, ये की है। संदूक नपी के आया, छत दे महल ते उदा ढकना खुलिया। सुभान अल्लाह। हजरत मूसा अलैहि सलाम, एक तो बचपना, फिर बचपने की मासूमियत, फिर नबुव्वत ते रिसालत दी तजल्लियात, फिर इस तो वध के कुरान फरमांदा अलक़ैतु अलैका महब्बतम मिन्नी वलितुस्ना अला ऐनी, कि मूसा असा तेरे चेहरे ते अपनी मुहब्बत की तजल्ली डाली। भाई हुस्न भी होवे, खूबसूरती भी होवे, जमाल भी अपने शबाब ते होवे, नबुव्वत ते रिसालत का कमाल भी उत्थे नजर आ रहा होवे, फिर रब महबूबियत की तजल्ली भी रखे। कौन काफिर है जिहड़ा उस चेहरे ते फिदा ना हो जाए। अल्लाह ताला दे महबूब बनिया दे पैर जाके असी चुमदे हां, उन्हां दे कदम चुमदे हां, उन्हां दियां महफिलां च बहना अपनी जिंदगी की सब तो बड़ी इबादत समझदे हां। उहदी के वजह? वही वजह कि रब्बे करीम ने उन्होंने अपना महबूब बनाया होया। उन्होंने नक्कां ते उन्हां दियां अखां ते उन्हां दी ज़ाहिरी हुस्न जमाल ते असी फिदा नहीं होंदे, जेड़े उन्हां दे दिल ते रब ने अपने महबूबियत की तजल्ली सुट्टी होंदी, असी उस दे फिदाई होंदे हां। वलक़ैतु अलैका महब्बतम मिन्नी वलितुस्ना अला ऐनी। और सुभान अल्लाह, रब करीम दा यह जुमला कि असां तुहाडे चेहरे ते अपनी मुहब्बत की तजल्ली डाली तो लोगों के विच तुहानू मकबूल ते मंजूर बना दिता। यह जुमला सूफिया ने इतना काबू किया और इतना कैश किया, जेड़ा बंदा
کسی دا دل اپنے وال مائل کرنا ہوئے جائز طریقے نال او 100 مرتبہ پڑھے رب کرم فرما دینا. تو حضرت آسیہ نے اس وقت اس بچے دی وہ معصومیت اور وہ حسن و جمال دا شباب دیکھیا، وہ آخری لا تقتلوہ، جناب انہوں قتل نہیں کرنا، تو قتل دا حکم دیتا ہویا، انہوں قتل نہیں کرنا، انہوں نہیں مارنا. مائی کہندی انہوں بچاؤنا، انہوں پالنا این ممکن ہے. قرۃ عین لی ولک، کل اے تیریاں اکھاں دی بھی ٹھنڈک ہوئے تے میری اکھاں دی بھی ٹھنڈک ہوئے. مفسرین نے لکھیا جس وقت فرعون نے ایک گل سنی، آدھا تیریاں اکھاں دی ٹھنڈک ہو سکتا، میں نے کوئی نہیں دلچسپی، میں نے اس نال کوئی نہیں دلچسپی. مفسرین فرماندے اگر اس لمحے بھی فرعون اپنی بیگم دی گل دے نال رل جائے ہا، تصدیق کر دے ویا ہاں تیری اکھاں دی بھی ٹھنڈک تے میری اکھاں دی بھی ٹھنڈک ہوئے گا، تو اس تصدیق دی وجہ تو رب کریم انہوں ایمان دی دولت عطا فرما دے ویا. لیکن چونکہ رب نے مور لائی ہوئی، اس نو ایمان عطا نہیں ہونا، مور لگی ہوئی، اس واسطے وہ منہ چ کلمہ ایسا لگ گیا، نکل گیا. توجہ چاہنا، جس وقت اس نے اپنی بیبی دی خوشی دیکھی، اپنی بیبی نو اس قدر خوش دیکھیا، تو چونکہ خاوند محبت تے جذبات رکھدا بڑا وہ بھی خوش ہویا. وہ جڑا 400 غلام پیچھے کھلوتا ایک لمحے اشارہ کیتا تو اسی سارے آزاد ہو. میری بیوی دی خوشی دے صدقے تھانوں سارے میں آزادی دا پروانہ عطا کردا. مفسرین نے لکھیا پتہ اے لگا جتھے اللہ دے محبوباں دے پیر لگ جان اتھے رب دیاں رحمتاں دی برسات شروع ہو جان. کفر تو آزادی، دنیاوی مصیبتاں تو آزادی، ایمان دی بے ذوقیاں تو آزادی نصیب ہون لگ پوندی تے اللہ دی رحمتاں دی برسات شروع ہو جاتی. ہن مسئلہ یہ بن گیا کہ بچے نو دودھ تا پوانا تے وہ کہیں پوانا. بڑی بڑیاں مائیاں اس خدمت واسطے حاضر کیتیاں گئیاں، آخر اقتدار ہے، اختیار ہے کہ کس نو کون تے او نہ آئے، لیکن بچہ دودھ پین دے نیڑے نہیں جاندا. ماں گھر پریشان ہے کہ پتہ نہیں میرے بچے نال کی بنیا. کسی دسیا کہ ہے ایک سلوک وچ بچہ او محل وچ پہنچیا، پتہ نہیں کیدا بچہ اپنی بیٹی نو حضرت موسیٰ دی ہمشیرہ نو کھلیا کہ جا خبر لیا اتھے کی معاملات چل رہے ہیں. اتھے ہن ایک گل چلدی پئی کہ بچے نو دودھ پوانا، کسی دا دودھ نہیں پیندا. قرآن دسدا کہ اس بچی نے آکھیا ہل ادلکم علی اہل بیت یکفلونہ لکم، تھان میں ایک او جہا گھر نہ دساں جیڑا تھوڑا بھی خیر خواہ ہے تے بچے دا بھی خیر خواہ ہے، بچے دا بھی خیر خواہ ہے تے تھوڑا بھی خیر خواہ ہے. پھر انہوں نے آخیا دسو کہڑا گھر ہے جس دا بچے بھی دا بھی خیر خواہ ہے تے ساڈا بھی خیر خواہ ہے. دسیا فلاں عورت، اگر او بلائی جائے، او بلائی گئی. حضرت موسیٰ دی والدہ نو بلایا گیا، بچہ پیش کیتا گیا، دودھ کیوں نہ پینا؟ بچے نے دودھ پینا شروع کیتا. فرعون نے کہا جو خدمت کہو گے پیش کران گے، تسی دودھ پوایا کرو. 3 دن آ کے پویندیاں رہیاں، اجرت بھی طے ہو گئی، تنخواہ بھی طے ہو گئی. اپنے نور نظر نو دودھ پلانا شروع کر دیتا. ہن جس وقت یقین ہو گیا کہ رب دا وعدہ سچا ہونے والا، چوتھے دن آدیاں میں تو کوئی نہیں آنا، اتھے بھیجنا ہے تے بھیجو، اتھے بھیجنا ہے تے بھیجو. ہن وہ مجبور نو انہوں نے بچہ اٹھا کے اپنے گھر حضرت موسیٰ پہنچ گئے. سرور دو عالم نے اتھے کمال تبصرہ فرمایا. میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا رب دا کرم دیکھو، او دے نوازن دا انداز دیکھو کہ دوہرا اجر عطا فرما دیتا. ایک تا بچہ واپس آیا اور بچے نو دودھ پلا رہی ہیں، نال تنخواہ بھی وصول کر رہی ہیں. سرکار فرماندے نے رب دا انعام. پتہ اے لگا جس وقت امتحان تے آزمائش دی گھڑی تے مومن نو گزاریا جائے، اگر مومن پہاڑ دی طرح ثابت قدم رہے تے رب پھر رحمت دے دروازے بھی انجی کھول دیتا. تو حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت پاک بھی سن یہی دسدی کہ انہوں نے اس مارکے دے اندر امتحان تے آزمائش وچ کیویں اپنے آپ نو ثابت رکھیا، کیویں اپنے آپ نو پہاڑ نالوں مضبوط رکھیا، جدا نتیجہ کی ہے اج یزید دا تصور بھی آوے تے دماغ وچ بدبو آ جاندی، زبان تے ایسے کلمات جاری ہو جاندے جڑے بالکل کسی انسان دے واسطے مناسب نہیں ہیں. ہر یزیدی ٹولے دے متعلق بندے دے خیالات اور بندے دی زبان دوسرے انداز وچ چلن لگ پوندی. حسین دا تصور تے خیال ہی آ جائے سینے چ بہار آ جاندی. یہ اس انعام دا نتیجہ ہے جڑا امتحان تے آزمائش وچ او کامیاب ہوئے. تو اے واقعہ سانوں بھی یہ دسدا کہ اسی بھی قدم قدم تے امتحاناں دی لسٹ وچ ہاں.
آزمائشاں دی گھڑی وچ ہاں اسی اپنے آپ نو حسین بنائیے، حسین دے طریقے اور حسین دے کردار نو سمجھ کے انہاں امتحانات مضبوط رویے، رب تعالیٰ کو توفیق منگیے ٹیڈا ران دی، اودی رحمت منگیے تاکہ رب کریم ان امتحانات دے بدلے ساری دنیا نو بھی آسان فرمائے، آخرت نو بھی آسان فرمائے۔ وما علیہ الا البلاغ۔ ایک دفعہ الحمد شریف 3 دفعہ کل شریف پڑھ کے ملک ملک فرما اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة في الدين والدنيا والآخرة۔ یا اللہ حضور علیہ الصلوۃ والسلام کی امت کے تمام جانے والوں کو درجات کی بلندی عطا فرما، اپنی رحمت سے حصہ وافر عطا فرما، جنت الفردوس میں بلند درجے عطا فرما، خصوصاً مرحومہ مغفورہ کی روح کو جنت علیین میں مزید آسانی عطا فرما۔ یا اللہ حضور علیہ الصلوۃ والسلام کی ساری امت کو عزت اور وقار عطا فرما، خوشی اور خوشحالی عطا فرما، بے اولادوں کو اولاد نرینہ عطا فرما، بے روزگاروں کو باعزت اور حلال روزگار عطا فرما، مقروضوں کو قرض سے نجات عطا فرما، جن لوگوں کی بچوں بچیوں کے رشتوں کے معاملات ہے رب کریم اپنی رحمت کے صدقے انہیں عزت اور کامرانی عطا فرما۔ ربنا تقبل منا انك انت السميع العليم وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه واولیاء امته اجمعین برحمتك یا ارحم الراحمین۔ تمام دوست تشریف رکھیا ہے، لنگر دا انہوں انتظام کیتا ہے، لنگر شریف لے کے جائے۔